کے منبر سے کہ اتنے میں صدا آئی عبداللہ کے گھر سے، مبارک ہو شاہ ہر دو سرا تشریف لائے، مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے۔ عزیزان ذی وقار، واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، حضور سرور کونین شاہد و سرا امام الانبیاء والمرسلین فخر موجودات حضرت محمد رسول اللہ صلی اللہ تبارک و تعالی علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی تشریف آوری اس کائنات دے اندر اللہ تبارک و تعالی دا بہت بڑا احسان اور انعام ہے۔ اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب علیہ السلام نو جو شان اور مقام عطا فرمایا ہے، او ہے تے کائنات دے اندر صرف آپ ہی دا خاص ہے کہ ذات دے اعتبار نال بھی آپ علیہ السلام نو بے مثال بنایا گیا، اور صفات دے اعتبار نال بھی آپ علیہ السلام نو بے مثال بنایا گیا۔ کائنات دی واحد ہستی کہ جنہ دے آن تو پہلا انہاں دے تذکرے ہوئے، کائنات دی پہلی ہستی کہ جنہ دی آمد تو پہلے انہاں دیاں برکتاں محسوس کیتیاں گئیاں، ایسی عظمت و شان اور برکت والی شخصیت کہ ہجے کائنات دے سامنے ظاہر نہیں ہوئے، لیکن فیوزات اور برکات ظاہر ہو رہی ہیں۔ بنی اسرائیل والے یہود و نصارہ اسی ہستی دے منتظر نے، اور آپ علیہ السلام دے نال آپ دی آمد تو پہلا، آپ دی ولادت با سعادت تو پہلا، آپ علیہ السلام دے میلاد تو پہلا، آپ دی شخصیت دا تعارف رکھ دینے، اور آپ علیہ السلام دی ذات دے واسطے نال اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر
دشمن دے مقابلے فتح و کامرانی اور کامیابی حاصل کرن دی دعا کر دینے. آپ دی ذات دا تعارف طبہ بادشاہ نو کروایا جاندہ ہے تو آپ علیہ السلام دے نام آپ دی پیدائش تو بھی کئی سو سال پہلے خط لکھ دے آپ دے نال محبت دا ایمان دا رشتہ جوڑ دا نظر آیا اور آپ دے واسطے مکان بنایا. اس مکان دے ورثاء نسلن بعد نسلن اس خط دی حفاظت کر دینے تاکہ حضور علیہ السلام جس وقت مدینہ منورہ پہنچے تو اس مکان دے اندر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ قیام پذیر نے اور طبہ بادشاہ دا وہ خط حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے کول موجود ہے. اللہ تعالیٰ نے بدریہ وحی اپنے پیارے پیغمبر علیہ السلام نو دسیا تو آپ دی اونٹنی جدوں ابو ایوب انصاری دے مکان دے سامنے بیٹھی. ابو ایوب انصاری آپ دا سامان اٹھا کے اندر چلے گئے. آپ بھی اندر داخل ہوئے تو آپ علیہ السلام نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ابو ایوب میری امانت تیرے کول ہے. ابو ایوب انصاری حیران کہ میں تے اج تک کسی نال تذکرہ ہی نہیں کیتا اس امانت دا. میرے پیو دادیاں تو چلی آ رہی ہے, کئی صدیاں بیت گئیاں نے, کئی نسلاں گزر گئیاں نے. حضور علیہ السلام نے آندے ہی پہلا سوال یہ کیتا ابو ایوب میری امانت دے دے. مسکرائے اور طبہ بادشاہ دا وہ خط جڑا نسلاں تو چلے آ رہا سی ابو ایوب انصاری نے وہ آپ دی خدمت پیش کیتا, جس دے اندر طبہ بادشاہ نے تذکرہ کیتا کہ میں نے تواڈیاں صفتاں سنیاں اور صاف سنے تورات آسمانی کتاباں چوں, تو میں تواڈا دیوانہ ہو گیا. تواڈا بڑا انتظار کیتا کہ تواڈے نال میری ملاقات ہو جائے, لیکن میں بوڑھا ہو گیا, موت قریب آ گئی. میں اپنی اولاد نو وصیت کر کے جا رہا ہوں کہ میری نسل میں یہ خط چلایا جائے اور جدوں بھی آپ تشریف لے کے آن تو میرا خط آپ دی خدمت پیش کیتا جائے. میں بادشاہ طبہ اقرار و اظہار کردا اگرچہ میں تانوں ویکھیا نہیں, اگر میں تواڈی زیارت کر لیندا, اگر میں تواڈے کول پہنچ جاندا تو میں بادشاہ نہیں تواڈا نوکر تے غلام ہوندا. جدوں بھی میرا خط ملے میرا ایمان قبول فرما لینا کہ میں تانوں بغیر ویکھے ہی تواڈے آن تو پہلے ہی میں تواڈے تے ایمان دا اقرار کردا.
آپ علیہ السلام تو ایسی شخصیت نے ہجے آئے نہیں اور ایمان دا اقرار ہوندا پیا ہے، ہجے دنیا تے آئے نہیں اور آپ دے تذکرے ہوندے پے نے۔ کانوا یستفتحون علی الذین کفروا من قبل، اللہ تعالیٰ نے بنی اسرائیل دا ذکر فرمایا کہ میرے نبی علیہ السلام نو یہ اس طرح جان دے تے پہچان دے نے کہ جدوں میرے محبوب علیہ السلام دا انہوں نے تذکرہ اپنی کتاباں وچ پڑھیا تے جدوں بھی دشمن دے مقابلے چ نکل دے میدان جنگ وچ اپنے دشمناں نال لڑن واسطے تو میری بارگاہ چ دعا کر دے کہ یا اللہ او جڑے تیرے نبی آخر الزمان آن والے نے وہ تیرے محبوب جنہ دا تو بڑی محبت نال تذکرہ ساڑیاں کتاباں وچ کیتا ہے، اے اللہ اس محبوب دے صدقے سانو دشمن دے مقابلے فتح عطا فرما۔ کانوا یستفتحون علی الذین کفروا من قبل، آپ دی ذات نال آپ دی آمد تو پہلا آپ دے نال محبت دا اظہار کیتا جا رہا ہے، لیکن افسوس یہ ہے کہ فلما جاءہم، جدوں آپ تشریف لے آئے اور آپ نو پہچان بھی لیا، آپ نو پہچان بھی لیا کہ وہی نے جنہ دا اسی انتظار کر دے پیساں، اے وہی نے جنہ دا اسی لمبے عرصے تو بڑی شدت نال انتظار کر دے پیساں، پہچانن دے باوجود آپ نو منن تو انکار کر دیتا۔ ضد، حسد، ہٹ درمی، عناد وجہ بن گیا۔ تو آقا دو عالم صلی اللہ علیہ وسلم صرف آپ ہی نہیں بلکہ آپ دے صحابہ اکرام رضی اللہ تعالی عنہم اجمعین، یہ جماعت بھی ایسی مقدس جماعت ہے کہ جدا تذکرہ رب تعالی نے تورات اور انجیل وچ کیتا ہے۔ ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل، میرے محبوب دے جڑے یار نے، سجن نے، دوست نے، صحابہ نے، اے او نے جنہ دیاں مثالاں میں تورات وچ بھی ذکر کیتیاں نے اور انجیل وچ بھی ذکر کیتیاں نے۔ یہ جماعت بھی بڑی اعلیٰ ہے، جس جماعت دا تعلق میرے نبی علیہ السلام دے نال ہویا۔ الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، آپ دا ذکر خیر پہلے تو موجود ہے، آپ دیاں برکتاں پہلے تو موجود نے، آپ دی ذات، آپ دی شخصیت دے فیوزات پہلے تو موجود نے، اور جدے آپ علیہ السلام جدی صلب اور پشت دے اندروں اللہ تبارک و تعالی نے آپ دا تعلق جوڑیا، جس خونی رشتے دے نال آپ دی نسبت جوڑی، وہ بھی عظمتاں تے شاناں والے ہو گئے، انہوں نے بھی آپ دے فیوضات و برکات محسوس کیتے۔
یہود، عیسائی، انہاں دے علماء، راہب، پادری، پیشوا، رہنما، انہاں دے گاراں چ بیٹھے نے، پہاڑاں چ بیٹھے نے، راواں چ بیٹھے نے، اپنیاں کتاباں پڑھ پڑھ کے، نقشہ ویکھ ویکھ کے، کتھوں کتھوں دی آپ نے گزرنا ہے، کتھوں کتھوں دی آپ نے لنگنا ہے، تاکہ جدوں اتھوں دی گزرن سانو آپ دی زیارت دا شرف حاصل ہو سکے، آپ دا قرب نصیب ہو سکے، اور اسی آپ علیہ السلام نو مزید ویکھ سکیے، اسی آپ علیہ السلام دے نیڑے ہو سکیے۔ انتظار ہو رہا ہے، کئی سال تنہائی وچ کڑ دیتے، جنگلاں چ، راواں چ، غاراں چ، انتظار ہو رہے ہیں۔ ہر کوئی منتظر ہے، ہر کوئی راہ ویکھدا پیا ہے، ہر کوئی شوق رکھدا ہے، تجسس رکھدا ہے، ہر کوئی محبت کردا ہے۔ آپ دے کمالات، آپ دے اوصاف حمیدہ، آپ دا وہ تعارف جو اللہ تعالیٰ نے آپ علیہ السلام دی تشریف آوری تو پہلے ہی کروا دیتا ہے، او ہر کسے دے ذہن وچے، جنہیں وہ سنے ہیں، جنہیں وہ پڑھے ہیں، اور او کچھ ذہن وچ رکھ کے میرے آقا دا انتظار ہوندا پیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ واسطے دنیاوی اعتبار نال بھی ہر چیز، ہر نسبت اعلیٰ تو اعلیٰ چنی ہے۔ جس طرح رب العالمین نے آپ علیہ السلام نو ذات دے اعتبار نال اعلیٰ بنایا ہے، اسی طرح آپ علیہ السلام نو آپ نو خاندان بھی اعلیٰ دیتے گئے، رشتہ دار بھی اعلیٰ دیتے گئے، آپ علیہ السلام دے نال نسبت رکھن والی ہر چیز ہی اعلیٰ۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں منگیاں، اسماعیل علیہ السلام نے قربانی دیتی، اور اس قربانی دے نتیجے اللہ پاک نے یہ شرف عطا فرمایا کہ آپ علیہ السلام نو حضرت اسماعیل علیہ السلام دی نسل جو پیدا فرمایا، ذبیح اللہ، اور پھر یہ سلسلہ چلدا حضرت عبد المطلب تک پہنچیا، تو عبد المطلب دے 11 یا 13 بیٹے نے، انہاں دے نام مختلف نے، کسی دا نام حارث ہے، کسی دا نام عبد العزہ ہے، کسی دا نام عبد المناف ہے، بتاں دے نام تے نام رکھے گئے۔ انہاں 12-13 وچوں ایک دا نام ہے عبداللہ، کوئی مناف دا بندہ، کوئی عزہ دا بندہ، ایک دا نام ہے عبداللہ، اللہ دا بندہ۔ اللہ نے اپنے پیارے حبیب علیہ السلام دے واسطے عبد المطلب دے 13 بیٹیاں وچوں اس دا انتخاب فرمایا جو اللہ دا بندہ سی، جو اللہ دا بندہ سی، اور اپنے جد امجد حضرت اسماعیل علیہ السلام دی طرح حضرت عبداللہ بھی اللہ دے نام تے قربان ہون واسطے
منتخب کیتے گئے۔ اسی واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا انا ابن ذبیحین، میں دو ذبیحین دا بیٹا ہوں، میں دو ذبیحین دا بیٹا، ایک ذبیح حضرت اسماعیل علیہ السلام اور دوسرے ذبیح میرے والد عبداللہ۔ عبد المطلب نے منت مان لی کہ اللہ تعالیٰ منو 10 بیٹے عطا کرے گا تے انہاں وچوں ایک پتر میں اللہ دے نام تے قربان کراں گا۔ اللہ نے بیٹے عطا کر دیتے۔ عبد المطلب نے جدوں یہ بچے نوجوانی دی عمر نو پہنچے تو اپنی منت پوری کرن دا ارادہ کر لیا، سارے پتران دا نام لکھیا، پرچی پائی کہ جدا نام نکلے گا اس نو ذبح کراں گا۔ پرچی پائی تو حضرت عبداللہ دا نام نکل آیا، حضور دے والد ماجد دا نام نکل آیا۔ عبداللہ دا دامن پکڑیا، ہاتھ پکڑیا، بیت اللہ دے کول لے کے آ گئے۔ پورا مکہ کھڑے، لوگ پریشان، خاندان دے لوگ پریشان نے، کہہ رہے ہیں عبد المطلب سردار جی کوئی اور حل کڈ لو۔ فرمایا نہیں، میں منت منی ہے، پوری کرنی ہے۔ اتھے ایک کاہنہ سی، عالمہ فاضلہ، کہانت دا علم بھی جان دی سی، کہنے لگے او مائی کول چل دیں آپ کو راہ دسے گی۔ اس نے راہ دسیا، کہنے لگی اس نہ کرو، اونٹ تے عبداللہ انہاں دوہاں دا قرا پاؤ، 10 اونٹ رکھو اور عبداللہ پرچی پاؤ، اگر عبداللہ دا نام نکلے تو اونٹ بدا لو، 20 کر لو، پھر 30 کر لو، اس طرح اونٹ بداندے جاؤ، قرا پاندے جاؤ، جتھے جا کے اونٹاں دے نام دا قرا نکلے تو اتنے اونٹ ذبح کر دینا، تو تہاڈی قربانی ہو جائے گی، منت پوری ہو جائے گی۔ تو عبد المطلب نے یہ رائے قبول کر لی، 10 اونٹ رکھے تو نام عبداللہ دا، 20 رکھے تو عبداللہ دا، 30 رکھے عبداللہ دا، 50 رکھے عبداللہ دا، 60 70 80 90 100 اونٹ تے جدو پرچی پائی تو نام اونٹاں دا نکل آیا۔ اور اس طرح عبد المطلب نے 100 اونٹ قربان کیتے حضرت عبداللہ دے بدلے، اور یہ منت پوری ہو گئی۔ اللہ پاک نے اپنے پیارے حبیب علیہ السلام نو 2 ذبیحاں دا بیٹا بنایا، ابن الذبیحین، وہ نور نبوت جو نسل دا نسل چلے آ رہا سی، عبد المطلب دی پشت تو حضرت عبداللہ چ منتقل ہویا۔ عبداللہ دی پشانی تے وہ نور چمک دے، عبداللہ جوان ہوئے، شادی دی عمر نو پہنچے، گلی تو جا رہے نے، ایک عورت نے عبداللہ نو روکیا اور عبداللہ نو کہنے لگی عبداللہ میں تواڈے نال نکاح کرنا چاہتی ہوں۔ حضرت عبداللہ دی نسبت حضرت آمنہ نال طے ہو چکی سی، آپ نے انکار کر دیتا، چلے گئے، شادی ہو گئی۔ پھر کچھ عرصے تو بعد آپ گزرے، وہ عورت کھڑی سی، ہن اس عورت نے توجہ ہی نہیں کی، دیکھیا نظر پیچھے کر لی۔ آپ گئے، وہ فرمایا، پوچھیا اس نو، پہلے تو نے بڑی شدت نال میرا رستہ روکیا سی، آج تو توجہ ہی نہیں کی، وجہ؟ کہنے لگی میں کوئی ایویں دی عورت نہیں، میں تورات اور انجیل زبور دی عالمہ فاضلہ، اللہ دیاں کتاباں دا علم میرے کول ہے، اپنی کتاباں دی روشنی دی اندر میں نے جدو توانو دیکھیا تو تواڈی پیشانی تے مینو وہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم دا وہ نور چمکدا نظر آیا، اس واسطے میں نے تواڈے نال نکاح دی خواہش دا اظہار کیتا،
کہ وہ رب دی آخری امانت نبوت والی میرے حصے وچ آ جائے، لیکن تسی انکار کر دیتا۔ لگتا ہے تواڈی شادی ہو گئی ہے، نکاح ہو چکے ہے؟ فرمایا ہاں۔ فرمایا اج جدوں میں تانوں دیکھیا ہے تو وہ چمکدا ہویا نور مینوں نظر نہیں آیا، اتھوں میں اندازہ لایا کہ نکاح ہو گیا ہے، اور وہ نور جتھے منتقل ہونا سی ہو چکے ہیں۔ یہ حضور دی آمد تو پہلے ہو رہے ہیں، یہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے، پیدائش تو پہلے تذکرے ہو رہے ہیں، انتظار ہو رہے ہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام دا اے او عظیم ہستی ہے جس نو رب العالمین نے ساڑھے واسطے بطور انعام اور احسان پیدا فرمایا ہے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ رب العالمین نے اسی بارے فرمایا ہے میں تو آڈے تے احسان کیتا ہے کہ اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا۔ اے میرا احسان اور کرم اور فضل ہے کہ میں نے اپنا لاڈلا پیغمبر، میں نے اپنے خزانیاں دا یکتا موتی، اپنے مخلوق خزانیاں دا او انمول ہیرا اے امت محمدیہ توانو عطا فرمایا ہے۔ اے او ہستی ہے جدے آن تو پہلے، جدی آمد تو پہلے، جدی ولادت تو پہلے اللہ پاک آپ دے فیوضات و برکات کائنات نو وکھاندے پے نے۔ کتے انتظار ہوندہ پہ ہے، کتے آپ علیہ الصلوۃ والسلام دا زمانہ جدوں قریب آندا ہے، آپ اپنی اماں جان سیدہ آمنہ دے شکم مادر دے اندر منتقل ہوئے۔ اللہ تبارک و تعالی نے آپ دیاں برکتاں محسوس کروانیاں شروع کر دیتیاں۔ اللہ پاک دی قدرت آمنہ پری جوانی دے اندر بیوہ ہو گئیاں، اللہ دی امانت دی امین بن کے۔ اندازہ لاؤ میرے اللہ نے باپ دا انتخاب کیتا تو عبداللہ، اللہ دا بندہ، ماں دا انتخاب کیتا تو آمنہ، آمنہ دا معنی امانت والی۔ اللہ نے اپنی سب تو بڑی امانت آمنہ دے حوالے فرمائیے، اور آمنہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امانت دی امین بنیاں نے۔ شوہر دنیا تو رخصت ہو گئے نے، 22 سال یا 20 سال عمر پری جوانی ہے، اور آمنہ بیوہ ہو گئیاں نے۔ اللہ پاک دی قدرت اور حکمت دینا، جس شخصیت نے کائنات نو سہارا دینا ہے، کائنات دے یتیماں دے سراں تے ہاتھ رکھنا ہے، کائنات دے بے سہاریاں دا سہارا بننا ہے، کائنات دے کمزوراں نو طاقت عطا کرنی ہے، جنوں کوئی نہیں پوچھدا اس نو اپنے سینے نال لانا ہے، جنہاں نو کوئی بھی پوچھن والا نہیں اس نو میرے آقا نے عروج تے بلندیاں عطا کرنیاں نے، انہاں نو شان تے عظمت عطا کرنی ہے۔ لیکن میرے اللہ دیاں حکمتاں نے نا اسی ہستی نو بغیر باپ دے سائے دے پیدا کیتا جا رہے ہے، باپ دا سایہ اٹھا لیا ہے، باپ دنیا تو رخصت ہو چکے نے، ماں بیوہ ہو چکی ہے، لیکن میرے اللہ پاک اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں برکتاں تے رحمتاں دا مشاہدہ اور مظاہرہ کروان دے پے نے۔ آپ علیہ السلام دی اماں جان سیدہ آمنہ اپنے گھر دے اندر مصروف ہو دیاں نے، کام کر دیاں نے، پسینہ آندہ ہے، جو جو پسینہ آندہ ہے گھر مہکن لگ پندہ ہے، خوشبوہ آمنہ دے جسم تو نکلنا شروع ہو جاندیاں نے۔ مکے دیاں عورتاں، آپ دیاں سہیلیاں، آپ دے محلے والیاں، آپ دے خاندان والیاں کہندیاں نے آمنہ تو اے خوشبوہ کتوں استعمال کر دیئے، اے تے بڑی اعلیٰ خوشبو ہے، آج تک اساں ایسی خوشبو نہیں سونگی ہے۔ حضرت آمنہ نو
حضرت آمنہ دے سسر حضور دے دادا جان حضرت عبد المطلب تک شکایت پہنچ جاندی ہے، اے مکہ دے سردار عبد المطلب، تسی سردار ہو، عظمت والے ہو، شان والے ہو، تہاڈی عزت احترام سارے مکے والے کر دینے، آس پاس والے کر دینے، بیت اللہ دے متولی ہو، بیت اللہ دے خدمت کرنے والے ہو، قریش اور ہاشمیاں دے سردار ہو، اتنی شان تے عظمت دے مالک ہو، تہاڈی عزت وقار دنیا تے موجود ہے، لیکن اے عبد المطلب تہاڈی نوجوان بیوہ بہو جیڑی ہے وہ پتہ نہیں خوشبو کیوں استعمال کر دیے، جبکہ بیوہ عورت نوں تے خوشبو نہیں لانی چاہیے، انہوں تے سوگ منانا چاہیے، انہوں تے سادگی دے نال رہنا چاہیے۔ اے عبد المطلب تسی اپنی بہو نوں سمجھاؤ نا وہ خوشبو لا کے باہر نہ نکلے کرے۔ حضرت عبد المطلب حضرت آمنہ دے کول آندے نے اور آ کے کہندے نے آمنہ بیٹی میں تیرے نال گل کرنا چاہنا۔ فرمایا جی ابا جان کو کی فرماندے ہو؟ سیدنا عبد المطلب فرماندے نے آمنہ ویکھنا دستور تے طریقہ تے رواج بھی مد نظر رکھنا پیندا ہے، تو بیوائیں سرداراں دی تھیں سرداراں دی نوہیں اور نوجوانی دی اندر بیوہ ہو چکی ہیں۔ اے آمنہ میں نے شکایت ملی ہے اور میں بھی محسوس کیتا ہے کہ تیرے جسم تو خوشبواں آندیاں نے۔ آمنہ بیوہ عورت واسطے تے خوشبو دا استعمال ٹھیک نہیں، مناسب نہیں، لوگ گلنا کر دینے۔ حضرت آمنہ کہن لگیاں ابا جان اے دے اندر میرا تے کوئی قصور نہیں ہے، خدا دی قسم ہے میں آج تک خوشبو تے دور دی گل لے میں تے کوئی ایسی چیز بھی استعمال نہیں کی جنہیں تو کوئی زیب و زینت ظاہر ہوندی ہوئے، جنہیں تو کوئی بناؤ سنگار ظاہر ہوندہ ہوئے۔ میں جدوں دے عبداللہ دنیا تو گئے نے میں نے تے کدے بھی ایسی چیز استعمال نہیں کیتی، کوئی قیمتی کپڑا نہیں پہنیا، کوئی قیمتی جتی استعمال نہیں کیتی، کوئی اپنے جسم دا بناؤ سنگار نہیں کیتا، کچھ بھی نہیں کیتا۔ اے ابا جان پھر میں خوشبو دے بارے دس دی جاؤں، جدوں دی تواڈے بیٹے دی امانت میرے پیٹ دے اندر آئی ہے میں بڑیاں عجیب حکمتاں ویکھیاں نے، عجیب کرشمے ویکھے نے۔ اے آمنہ دست سے تو کی ویکھیا ہے؟ فرمایا ابا جان میں کی دسا، جدوں دی امانت میرے پیٹ دے اندر آئی ہے میں کم کر کے جدوں تھک دیاں میرے جسم تو پسینہ نکلدا ہے۔ عام انساناں دے جسم تو جدوں پسینہ نکلے تے بدبو پیدا ہوندی ہے، میرے جسم تو پسینہ نکلدا ہے، خوشبوواں پیدا ہوندیاں نے۔ اے ابا جان میں جدوں باہر نکل دیاں تے میں ویکھ دیاں مینوں آواز آندی ہے السلام علیک یا ام رسول اللہ۔ ابا جان میں کن لا کے سن دیاں ویکھ دیاں آواز والا نظر نہیں آندا کہ آواز کون ماردا پیا ہے، لیکن مینوں انج لگدا ہے کہ درختاں چوں آواز آندی ہے، مینوں انج لگدا ہے پتھراں تو آواز آندی ہے، مینوں انج لگدا ہے کہ مینوں ہر چیز سلام کر دی ہے۔ میں درختاں دے کولوں دی لنگدیاں مینوں انج لگدا ہے درخت پتھراں سمیت جھک جاندے نے، شاخاں جھکدیاں نے، میرا پیر پتھراں تے آندا ہے۔ پہلا بھی میں پتھراں تے چلدی تاں کنکر میرے پیر چ چب جاندے تن، پتھر میرے پیر چ چب جاندے تن، لیکن ہون کیفیت وے کہ پتھراں تے میرا پیر آوے اور روح دی طرح نرم ہو جاندے نے، روئی دی طرح نرم ہو جاندے نے۔ اے ابا جان جس ویلے میں اپنے پانی لین واسطے کھوہ تے جاندیاں، پہلا بھی پانی کھوہ جو کڈیا جاندا سی، بڑی مشقت دے نال کڈیا جاندا سی، بڑی محنت کرنی پیندی سی، لیکن ہون جس ویلے میں کھوہ دی منڈیر تے پہنچ دیاں، کھوہ دے بننے تے پہنچ دیاں، کنارے تے پہنچ دیاں، جو ہی میرے پیر کھوہ دے کنارے دے نال ٹچ
وچ ہوندے نے پانی چھالا ماردا اتے آ جاندا ہے میرے پیراں دے بوسے لین لگ پاندا ہے اے ابا جان اے دے اندر میرا کوئی ذاتی کردار نہیں اے جو بھی کمالات نے اے تواڈے اس ہون والے پوتے دے نے اے عبداللہ دی امانت دے نے اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہے نا ہجے آئے نہیں لیکن آپ دے کمالات ظاہر ہوندے پے نے آپ علیہ السلام اللہ پاک نے ایسی شخصیت بنائی ہے ایسی با کمال بنائی ہے ایسی اعلیٰ ہستی بنائی ہے کہ جدوں بھی نسبت کسے دی میرے آقا نال جڑی ہے اس نے بھی ان کمالات دا مشاہدہ کیتا ہے مظاہرہ دیکھیا ہے نا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایتے وجود اقدس دا حصہ بن گئے نا آ چکے نے علامات ظاہر ہو چکیاں نے کہ آپ دی آمد قریب ہے میں پہلے عرض کر چکے ہاں سینکڑوں سال پہلے اجے دور دور تک کوئی پتہ نہیں سی نا اس ویلے بھی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں برکتاں تے رحمتاں تو لوگ مستفید ہوندے نظر آئے نے میرے آقا صلی اللہ علیہ وسلم ہجے آئے نہیں مکہ دے اندر تشریف نہیں لائے آپ دا وجود بامسعود ظاہر نہیں ہویا بنی اسرائیل والے میدان جنگ دے اندر کھڑے نے سامنے دشمن موجود ہے لڑائی بڑی سخت ہے مقابلہ نظر نہیں آندا انہاں دے اندر ہمت نہیں دشمن دا مقابلہ کرن دی ہن کی کیتا جائے کس طرح دشمن شکست ہو سکتی ہے قرآن آخدا ہے کسے مولوی دا قصہ نہیں کہانی نہیں کوئی عام روایت نہیں میرے اللہ پاک دا پاک فرمان ہے بنی اسرائیل والے یہود و نصارہ اللہ پاک دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری تو کئی سینکڑوں سال پہلے صدیاں پہلے میرے آقا علیہ السلام ہجے کائنات دے اندر تشریف نہیں لائے میں ویکھدا قرآن دسدا ہے بنی اسرائیل والے دشمن دے مقابلے کھڑے نے اور اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کر دے پے نے انہوں دے علماء دعا کر دے پے نے قوم آمین کہہ رہی ہے یا اللہ مدد کر یا اللہ نصرت عطا فرما اے اللہ دشمن دے مقابلے جی فتح یاب فرما دعا کر دیاں انہوں دے علماء دعا دے اندر کہندے نے اللہ دشمن دے مقابلے فتح یاب کر دے یا اللہ دعا نو شرف قبولیت عطا کر دے اے اللہ ساڈے کول ایک وسیلہ تے واسطہ ایسا ہے جنوں تو قبول کرے گا قرآن آخدا ہے وَكَانُوا يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا مِن قَبْلِ كَانُوا يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا مِن قَبْلِ اللہ پاک فرماندے نے کہ اے لوگ نے جڑے میرے محبوب دی آمد تو پہلے میدان جہاد دے اندر لڑائی دے میدان دے اندر کھڑے ہو کے دعا کر دے تھن یا اللہ او نبی آخر الزمان جڑے آن والے نے انہاں دے صدقے فتح عطا فرما کامیابی عطا فرما اے او ہستی نے کانو یستفتحون علی الذین کفروا من قبل اس طرح انتظار ہو رہا ہے الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل کہ میرے محبوب نو اپنے کول لکھیا ہویا پایا تورات وچ بھی اور انجیل وچ بھی اور عیسیٰ علیہ السلام اپنی قوم دے سامنے کھڑے نے بنی اسرائیل اور فرما رہے ہیں یا بنی اسرائیل او بنی اسرائیل والو میں آیا اللہ دے کولوں تواڈے کول رسول بن کے اللہ دا نمائندہ بن کے اللہ پاک نے مینوں نبوت اور رسالت دا مقام تے شرف عطا فرمایا ہے
میرے سر اقدس تے تاج نبوت سجایا ہے، اور میرے آن دا مقصد ہے کہ توانوں رہنمائی کراں، توانوں ہدایت دیواں، توانوں اللہ دے نال جوڑاں، اور نال میرا ایک اور مقصد بھی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو دستے پینے، بنی اسرائیل نو دستے پینے، میں ایک اور کم واسطے بھی آیا۔ جی اللہ دے رسول دسو نا کیڑے کم واسطے آئے ہو؟ سیدنا عیسیٰ علیہ السلام فرماندے نے وَمُبَشِّرًا میں توانوں خوشخبری دین واسطے آیا، خوشخبری دین واسطے آیا، خوشی دی گل سنان واسطے آیا۔ بڑی اعلیٰ خوشخبری ہے، اور کیڑی خوشخبری ہے؟ مبشرم برسولی یأتی من بعد اسمہ احمد۔ او بنی اسرائیل والو، خوشخبری آدم نے بھی سنائی ہے، خوشخبری ابراہیم نے بھی سنائی ہے، خوشخبری اسماعیل نے بھی سنائی ہے، خوشخبری تے سارے ہی نبی اپنی قوماں نو سناندے رہے نے، لیکن آن دا ٹائم طے نہیں کیتا کہ آن والا کدوں آئے گا، وقت نہیں دسیا کدوں آئے گا۔ آؤ بنی اسرائیل والو، میں ہن سب تو آخر وچ آیا ہوں، اور توانوں ٹائم دسن واسطے آیا کہ آن والا کدوں آئے گا۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام تو جو سلسلہ نبوت شروع کیتا سی نا، جو سلسلہ رسالت شروع کیتا سی نا، اللہ تبارک و تعالیٰ نے اس سلسلے نو ہن مکمل کرن دا ارادہ فرما دیتا ہے۔ ہر نبی تو بعد نبی آندا رہا ہے، ہر نبی تو بعد رسول آندا رہا ہے۔ اللہ تعالیٰ نے یہ سلسلہ جاری رکھیا ہے۔ ان میں آخری خوشخبری لے کے آیا ہوا، آخری خبر دین واسطے آیا ہوا، اور میں توانوں وقت دین واسطے آیا کہ جس رسول دا انتظار ساری کائنات کر دی پئی ہے، اور رسول میرے تو بعد آن والے نے، میرے تو بعد وہی آن کے، میرے اور انہاں دے درمیان ہن کوئی اور رسول نہیں آئے گا۔ مبشرم برسول یاتی من بعدی، میرے بعد آن گے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام نے آپ علیہ السلام دا نام بھی دس دیتا، اسمہ احمد، اسمہ احمد، انہوں دا نام نامی، اسم گرامی احمد ہوئے گا۔ احمد اللہ تعالیٰ نے جو منتخب فرمایا آپ واسطے، آپ دے دو ہی نام ذاتی نے، محمد اور احمد صلی اللہ علیہ وسلم۔ تو احمد دا نام اللہ نے انتخاب فرمایا، اور آپ علیہ السلام دا یہ نام نامی، اسم گرامی، آپ علیہ السلام دی تشریف آوری تو تقریباً 650 سال پہلے حضرت عیسیٰ علیہ السلام دی زبان مقدس تو ادا کروایا گیا، اور قرآن پاک دا حصہ بنایا گیا، قرآن پاک دا حصہ بنایا گیا، بنی اسرائیل نو سنایا گیا۔ بنی اسرائیل نو کیوں سنایا گیا؟ اس واسطے کہ اس وقت اس دور دے اندر عیسیٰ علیہ السلام دی موجودگی چ بھی، بعد وچ بھی، حضور دی آمد تے بھی، یہ ہوئی وہ قوم سی بنی اسرائیل، جیڑی قوم اللہ تبارک و تعالی دی آسمانی کتاباں دی وارث سی۔ یہ ہوئی وہ قوم سی جس قوم دے اندر اللہ پاک نے ہزاروں نبی پیدا فرمائے، ہزاروں نبی۔ یہی وہ قوم ہے جس دی طرف پوری دنیا دیا نظریں لگیاں ہوئی سن، خاص طور تے جدوں آپ نے دعوی نبوت فرمایا، اعلان نبوت فرمایا، اس وقت مکے والے بھی ویکھدے سن کہ ویکھدیاں بنی اسرائیل والے کی کردے نے، یہ پڑھے لکھے لوگ نے، انہاں دا دعویٰ کہ آسمانی کتاباں ساڈے کول نے، انہاں وال ویکھدیاں کہ اے انہاں نو مندے نے کہ نہیں مندے، اگر انہاں نے مان لیا تے اسی بھی مان لیں گے۔ مکے والیاں نو کیا گیا امیین، ان پڑھ، بے علم، اور انہاں نو کیا اہل الکتاب، یہ اہل کتاب نے، یہود و نصارہ، یہ اہل کتاب نے، مکے والے امی نے، ان پڑھ نے، انہاں دے مقابلے انہاں دے کول کوئی رہنمائی موجود نہیں، انہاں دے کول کوئی کتاب موجود نہیں۔ مکے دے اندر آپ علیہ السلام تو پہلے کوئی نبی مستقل طور تے نہیں آیا، ویسے تے آدم تو لے کے عیسیٰ تک علیہ السلام
کوئی نبی بھی ایسا نہیں، کوئی نبی بھی ایسا نہیں جو مکے نہ آیا ہوئے۔ سب نبیاں نے بیت اللہ دا طواف کیتا ہے، سب نبیاں نے بیت اللہ دا طواف کیتا ہے، عمرہ کیتا ہے، حج کیتا ہے، سارا کچھ کیتا ہے۔ کوئی ایک نبی بھی ایسا نہیں جیڑا بیت اللہ نہ آیا ہوئے، مکے نہ آیا ہوئے، لیکن مستقل طور تے بیت اللہ نو مرکز بنا کے نبوت اور رسالت اور امامت دا اعلان کرن والا اسماعیل علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آیا، کوئی نبی نہیں آیا۔ اور ویسے بھی دنیا اتے تقریباً 5.5 صدیاں گزر چکی ہیں سن کہ کوئی نبی کسی علاقے بھی نہیں سی آیا۔ یہ دور جس نو فترت نبوت دا دور کیا جاتا ہے، فترت نبوت اور رسالت کہ 5.5 صدیاں دا اے عرصہ کہ پوری دنیا دے اتے اللہ تبارک و تعالیٰ دا کوئی نمائندہ نہیں آیا، وحی نہیں آئی، نمی کتاب نہیں آئی، انسانہ واسطے کوئی رہنمائی نہیں آئی۔ یہ 650 سال دا عرصہ ہے، اتنا لمبا عرصہ گزر گیا اور انسانیت گمراہی دا شکار ہو گئی، پوری دنیا دے اندھیرا چھا گیا، ظلمات چھا گئی۔ اللہ تبارک و تعالیٰ دے مقدس گھر دے اندر، توحید دے مرکز دے اندر، توحید دے مرکز دے اندر بت رکھ دیتے گئے، سجا دیتے گئے۔ بیت اللہ بت خانہ بن گیا اور او دا طواف بھی کیتا جا رہا ہے، بتاں دی خوشنودی بھی حاصل کیتی جا رہی ہے۔ یہ سارا کچھ ہو رہا ہے، یہ سارا کچھ ہو رہا ہے، گمراہی پھیلی ہے۔ جڑے کوئی قلب سلیم والے نے، عقل سلیم والے لوگ نے، فطرت تے قائم رہنے والے، وہ اپنے آپ نو دین ابراہیم دے پیروکار کہندے نے، وہ بت پرست نہیں۔ کچھ لوگ ہوندے نا جڑے فطرت تے قائم رہندے نے کہ عقل بھی تے بندے دی کم کر دی ہے نا کہ بت کچھ نہیں کر سکتے، انہاں کول کی ہے۔ کچھ ایسے بھی سن اس دور دے اندر خوش نصیب لوگ، حضرت ابوبکر صدیق، حضرت عمر دے بھائی زید ابن خطاب، یہ بالکل زمانہ جہلیت دے اندر بھی بت پرست نہیں سن۔ اسی طرح اور بھی کچھ لوگ ہیں سن گنے چنے افراد کہ جڑے لوگ زمانہ جہلیت دے اندر بھی بت پرستی تو دور سن، شراب تو دور سن، برائیاں تو دور سن، اخلاقی برائیاں تو اپنے آپ نو بچا کے رکھیا۔ اللہ تبارک و تعالیٰ نے جڑی عقل دیتی سی، اس عقل دا صحیح استعمال کیتا، صحیح استعمال کیتا اور اپنے آپ نو ان علائشہ تو بچایا، لیکن مستقل طور تے کوئی رہنمائی انہاں دے کول بھی موجود نہیں سی۔ اللہ تبارک و تعالیٰ نے ایسے حالات دے اندر کائنات دی رہنمائی واسطے کہ جس وقت پوری دنیا تے ضلالت و گمراہی دا گٹا ٹوپ اندھیرا چھایا ہے، جس وقت اللہ دے مقدس گھر نو شرک دے نال آلودہ کیتا جا چکیا ہے، جس وقت اللہ دے بجائے غیر اللہ دے چڑھاوے و نظرہ اور منتہ منیاں جا رہی نے، اللہ پاک نے ترس کھادا انسانیت تے کہ جدوں کہندے نے نا کہ جس وقت اندھیرا بہت زیادہ ہو جائے، اندھیرا عروج تے ہوئے تے رب العالمین پھر فضل کردہ ہے کہ اس نو روشنی عطا کر دینے اندھیرا ختم کرنے واسطے۔ ایسے ماحول دے اندر رب العالمین نے اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت کی، اور آپ دی ولادت، آپ دا میلاد، آپ دی پیدائش کس ٹائم ہوئی ہے؟ حضور نال تے ہر چیز دی نسبت جوڑنا چاہتی ہے نا، ہر چیز دی نسبت جوڑنا چاہتی ہے۔ اللہ نے وقت کیسا سلیکٹ کیتا ہے، کیسا انتخاب فرمایا ہے؟ صبح صادق دا ٹائم، اس نو کی کہا جاندہ ہے صبح صادق۔ صادق، صبح بھی صادق ہے، نبی بھی صادق ہے، صبح بھی صادق، نبی بھی صادق آن والا۔ رات جا رہی ہے، صبح آ رہی ہے، یہ درمیانی ٹائم دا انتخاب کیتا، نہ رات نو گلا نہ شکوا، نہ دن نو گلا شکوا۔ رب نے وقت دا انتخاب کر کے فرمایا رات جاندی جاندی میرے محبوب نو ویکھ لے اور دن آ کے میرے محبوب دا دیدار کر دے۔ رات جاندی جاندی ویکھ جائے،
इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजन मुनीरा। अल्लाह पाक ने फरमाया, ए काली घटाटोप रात, अंधेरी रात, मैंने तेरे खात्मे वास्ते सिराजे मुनीर का इंतखाब किया है। आने वाला सूरज ऐलान करदा पिया है, मेरे आन तो बाद रात दे अंधेरे खत्म हो जाएंगे, रात दियां जुल्मतां खत्म हो जाएंगियां। अल्लाह पाक ने उस टाइम अपने पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू सूरज दे आन तो पहले 4:45 बजे 22 अप्रैल 671 ईस्वी आप 571 ईस्वी आप अलैहिस्सलाम नू पैदा फरमाया। रात जा रही है, दिन आ रहे है, दसिया जा रहा है, ओ सूरज तू दुनिया दे अंधेरे खत्म कर दे, लेकिन तेरे तो पहले मैं एक ऐसा चिराग रोशन कर देता है जिस चिराग ने दुनिया आखिरत दे अंधेरे खत्म कर देने ने, जमीन दे अंधेरे भी, आसमान दे अंधेरे भी, जाहिर दे अंधेरे भी, बातिन दे अंधेरे भी। जेड़ा ओदे नाल जुड़ जाएगा, जेड़ा ओदे नाल अपनी निस्बत जोड़ लेगा, जेड़ा ओदे नाल अपना ताल्लुक जोड़ लेगा, ओदे ज़ाहरी अंधेरे ही नहीं, ओदे दिल दे अंधेरे भी खत्म होंगे। और फिर इन्हां अंधेरियां दे नतीजे च ओदी कब्र दे अंधेरे खत्म होंगे। कब्र दी घटा टोप अंधेरियां दे अंदर भी ओदी रोशनी कम आएगी। ये ऐसा चिराग है जिसनू आंधी और तूफान बुझा नहीं सकते। ये ऐसा चिराग है जो लोड शेडिंग नाल नहीं बुझेगा। आसमान दा जलदा होया चिराग रात दे अंधेरे दे अंदर डुब जाता है। रात आंदी है, सूरज गुरूब हो जाता है, रात आंदी है, सूरज की रोशनी मध्यम पै जाती है, बिलाखर अंधेरे दे अंदर तब्दील हो जाती है। लेकिन मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम सिराजम मुनीरा, ऐसा चिराग ने, ऐसी रोशनी है, ऐसी अल्लाह पाक ने अपने प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम नू रोशनी अता फरमाई है कि मेरे आका जितो जिथे भी गए ने, मेरे आका दी रोशनी जिथे जिथे भी पहुंची है। अल्लाह पाक दी कसम है, दिन दे वक्त भी रोशनी कम आई है, रात दे वक्त भी रोशनी कम आई है, अंधेरे च भी कम आई है, रोशनी दे अंदर भी कम आई है, उत्ते भी कम आई है, अंदर भी कम आई है, उत्ते भी कम आई है, थल्ले जमीन दे अंदर जान तो बाद कब्र दे अंदर भी कम आई है, पुल सिरात ते भी कम आएगी, मैदान माशर दे अंदर भी कम आएगी। ए सूरज इधर शम्स कुव्विरत, इधर शम्स कुव्विरत, सूरज ते बेनूर हो जाएगा। एक वक्त आएगा सूरज लपेट दिता जाएगा, एक वक्त आएगा सूरज की रोशनी खत्म हो जाएगी। जदों सारिया रोशनियां खत्म हो जाएंगियां, मेरे महबूब की रोशनी उस वेले भी कम आएगी, उस वेले भी चमकदी नजर आएगी, उस वेले भी धमकदी नजर आएगी। रास्ते निखर निखर गए मुस्तफा जिधर जिधर गए, रास्ते निखर निखर गए मुस्तफा जिधर जिधर गए। जिब्रील भी है हैरान खड़ा, मुस्तफा किधर किधर गए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह पाक ने ऐसी रोशनी अता फरमाई जिस रोशनी ने सिर्फ उत्तों उत्तों ही रोशन नहीं किया, अरब के लोगों के दिलों को रोशन किया। और ऐसी रोशनी जलाई, ऐसी रोशनी अता फरमाई। 1498 साल 1498 साल हो गए ने उस रोशनी नू तलू होया, अज तक उस रोशनी के अंदर एक जर्रा भी कमी नहीं आई। वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला, बल्कि हर तलू होंदे दिन दे नाल उस रोशनी च मजीद इजाफा हो रहा है, निखार आ रहा है, वो रोशनी बढ़ती जा रही है। कोहे सफा दे दामन, कोहे सफा दे दामन, कोहे हिरा तो ये पैगाम उतरिया, उतर कर हिरा से सुए कौम आया।
اتر کر ہرا سے شوے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا. وہ کوہ ہرا تو اترے پھر کوہ صفا تے چڑھے. کوہ صفا دے دامن مکے والیاں نو جمع کرن تو بعد میرے آقا علیہ السلام نے اس روشنی نو روشن کیتا. اس روشنی نو روشن کیتا. پہلے پہل اس روشنی نو دیکھ کے لوکاں دیاں اکھاں چندھیا گئیاں. انہوں نے اکھاں بند کر لیاں. یکدم اندھیرے دے اندر روشنی بلب بھی جل جائے نا تے اکھاں بند ہو جاندیاں نے اور پھر آہستہ آہستہ کھل دیاں نے. بالکل اسی طرح وہ مکے والے اندھیریاں دے اندر ڈبے سن کئی سالاں تو صدیاں تو نسلاں تو. اللہ دے نبی دی روشنی جدوں انہاں دے سامنے آئی برداشت نہیں کر سکے. وہ سمجھ نہیں سکے. اکھاں بند ہو گئیاں. ہاں کچھ خوش قسمت سن سلیم الفطرت انسان جنہاں نے اس روشنی نو پہلے ہی قبول کر لیا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، علی المرتضیٰ، سیدہ خدیجہ الکبریٰ، زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہم اجمعین. انہوں نے اس روشنی نو قبول فرمایا اور پھر یہ روشنی ایسی طلوع ہوئی. ابو بکر تو شروع ہوئی تو اندازہ لگا لو اس وقت پوری دنیا تے 2 ارب تو زائد مسلمان ہیں. کروڑاں ارباں خرباں لوگ گزر گئے اور قیامت تک یہ سلسلہ اسی طرح جاری رہے گا. کائنات ختم ہو جائے گی. کائنات ختم ہو جائے گی لیکن میرے محبوب دی روشنی قائم رہے گی. اور یہ روشنی ایسی، یہ چراغ، یہ سراج منیر ایسا طلوع ہویا ہے، ایسا طلوع ہویا ہے. دنیا ختم ہو کے آخرت دے مناظر سامنے آ جان گے. میدان محشر دے اندر آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک کسی نبی دی روشنی اس ویلے بھی کم نہیں کرے گی. ادوں بھی اگر کسی دی روشنی کم کرے گی تو وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ وہ ہستی ہے جس دے جھنڈے تھلے آدم بھی پناہ گزین ہون گے، نوح بھی پناہ گزین ہون گے. میرے آقا نے فرمایا ہے لواء الحمد بیدی یوم القیامت. لوگو قیامت والے دن اللہ دی حمد دا چنڈا میرے ہاتھ وچ ہوئے گا. آدم تو عیسیٰ تک سارے نبی بھی اور ساریاں امتاں بھی میرے چنڈے تھلے آن گیا، میرے چنڈے تھلے آن گیا. انا سید ولد آدم ولا فخرا، انا اول من یفتح له باب الجنہ، انا اول من يدخل الجنہ. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی روشنی، حیثیت اور اہمیت رو بیان فرمایا. میں سب تو پہلے جنت دے دروازے تے پہنچاں گا، میرے علاوہ کوئی نہیں. میں سب تو پہلے جنت سے جاواں گا، میرے علاوہ کوئی نہیں. میں ہی سب تو پہلے جنت دے اندر داخل ہوواں گا، میرے تو پہلے کوئی نہیں جا سکے گا. آدم تو عیسیٰ تک سارے نبی میری بارگاہ دے اندر حاضر ہو کے کہیں گے یا نبی اللہ، یا رسول اللہ، اللہ دی بارگاہ دے اندر شفاعت دی درخواست کرو. اور میں اللہ دے بارگاہ، اللہ دے عرش دے سامنے سجدہ ریز ہوواں گا. اور سارے نبی بھی دیکھ دے ہون گے، ساری امتاں بھی دیکھ دیاں ہون گیاں. میرا اللہ مینوں کلمات سکھائے گا جڑے ہجے مینوں نہیں سکھائے گے، اسی ٹائم سکھائے جان گے. میں کلمات بولاں گا، میرا اللہ میرے وال توجہ فرمائے گا اور کہے گا ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. میرے محبوب اپنا سر مبارک اٹھاؤ، سر مبارک اٹھاؤ. سل توتا اشفا تو شفا. تسی منگو میں عطا کراں گا، تسی منگو میں عطا کراں گا. تسی سفارش کرو میں تواڈی سفارش قبول کراں گا اور میں پھر اس ویلے شفاعت کراں گا، سفارش کراں گا. شفاعت کبریٰ ساری انسانیت نو فائدہ ہوئے گا اور شفاعت صغریٰ خاص شفاعت جڑی ہے وہ اہل ایمان نو فائدہ دے گی. میرے دوستو اس روشنی اور اس سراج منیر دے اسی منن والے ہیں. یہ جنہ دی آمد دے تذکرے ہو رہے ہیں انہاں نو اسی منن والے ہیں. بار بار ہر جمعے ہر بیان چ میں ہی کہنا کہ اسی ذرا سوچئے اللہ نے سانو دتا کیے تے اسی کیتا کیے. اللہ نے سانو دتا کیے اور اسی کیتا کیے. اللہ دی عنایت دیکھو اور اپنی حرکتاں اسی دیکھ لیے کہ اسی کی کردے پے، اسی انہاں دے نال کی سلوک کیتا ہے. اللہ کرے سانو سمجھ آ جائے، اللہ کرے سانو سمجھ آ جائے اور اللہ دے اس انعام اور اللہ دی اس نعمت دی اسی قدر کرنے والے بن جائیے. اللہ عمل دی توفیق عطا فرمائے.